Hello.
ربنا ألاك
بخش دو میری
خطائے آقا بخش دو، میری خطائے دور سب کی خطائے بخش دو، ہم سب کی خطائے دور ہو غم کی گھٹائے، بھیج دو اپنی عطائے، بھیج دو اپنی عطائے، وجد میں ہم یوں سنائے، یا نبی سلام علیکا، یا رسول سلام علیکا، یا حبیب سلام علیکا، یا سیدی یا رسول اللہ، وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین، وعلی آلک و اصحابک یا رحمۃ للعالمین، الصلاۃ والسلام علیکم یا سیدی یا شفیع المذنبین، الصلاۃ والسلام علیکم یا امام الانبیاء والمرسلین، الصلاۃ والسلام علیکم یا سید الاولین والآخرین، الصلاۃ والسلام علیکم یا جد الحسن والحسین۔ الہی تیری بارگاہ میں دعا مانگتے ہیں، مریض گناہ ہیں شفا مانگتے ہیں، نہیں مانگتے ہم اکیلے ہی تجھ سے، شہنشاہ ولی انبیاء مانگتے ہیں، خوار ہیں بدکار ہیں ڈوبے ہوئے ذلت میں ہیں، کچھ بھی ہے مولا تیرے محبوب کی امت سے ہیں۔ اللہ کریم ساریاں طرفوں تو پھر پھرا کے تیری کبریائی دا واسطہ لے کے، تیرے محبوب علیہ الصلوۃ والسلام دی مصطفائی دا واسطہ لے کے، افضل البشر بعد الانبیاء دی صداقت دا واسطہ لے کے، میرے مولا حضور غوث اعظم شیخ عبدالقادر حلگیلانی رضی اللہ تعالی عنہ دی بارسائی دا واسطہ لے کے، قبلہ عالم قطب عالم والی شاد پور شریف دی یا اللہ ذات دا وسیلہ لے کے، تیری مقدس مطہر بارگاہ وچ اسی حاضر ہوئے ہیں۔ رب العزت اساں ساریاں دے وچ دے گناہاں نوں معاف فرما، آئندہ توفیق نہ دے اللہ، اسی بھول جانے والے غلطیاں کرن والے ساڈے دلاں دی زنگ اتار کے اپنی یاد نصیب فرما۔ میرے دوستو ساتھیو عزیز عزیز سید و سادات پیر سید ذوالقرنین حیدر میرے نال کھڑے، انہاں کے گزارش ہے کہ مزید دعا تسیں فرماؤ کدھر گئے۔ یا اللہ پاک محفل ختم الخاجگان شریف ذکر و فکر کی تادروشی پڑھیا، نعت پڑھی، نظم و نثر میں علامہ صاحب نے کتاب ذیشان عطاب ذیشان عطا فرمایا، یا اللہ حضور غوث اعظم رحمۃ اللہ علیہ دی چادر دی زیارت مبارک کی تھی، یا اللہ پاک سارے دے سارا حاضر تام نیاز اپنی بارگاہ وچ قبول اور منظور عطا فرماؤں۔ اس تحفہ نبی کریم روف الرحیم حضور رحمت عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم دی پاک مقدس بارگاہ پیش کرنے والے اللہ قبول اور منظور عطا فرماؤں۔ آپ دے تفیع جمیع انبیاء شہدا صالحین خلفائے راشدین، آپ دی ازواج محترات، آپ دے والدین کریمین، آپ دی تمام اصحابہ پاک، آپ دی تمام مبارک آل اولاد پنجتن پاک دی بارگاہ پیش کرنے ہیں قبول و منظور عطا فرماؤں۔ بالخصوص افضل البشر بعد الانبیاء سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی پاک مقدس بارگاہ پیش کرنے ہیں قبول و منظور عطا فرماؤں۔ سلسلہ عالیہ نقشبندیہ سہروردیہ چشتیہ پادریہ اویسیہ شادریہ تمام سلاسل دے خاندان دے بزرگوں پیش کرنے ہیں، خصوص بالخصوص حضور غوث اعظم سیدنا عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دی پاک مقدس بارگاہ وچ ہدیۃً تحفۃً عقیدۃً محبۃً پیش کرنے ہاں، میرے اللہ قبول اور منظور عطا فرماؤ۔ آپ دے نوری فیضان نال تمام حاضرین نوں بھرپور مالا مال عطا فرماؤ۔ آپ دے طفیل یا اللہ پاک ساریاں دی نیک تری حاجات پوری فرماؤ، تمام دی حاضری قبول فرماؤ۔ اس سارے دا پیار اور تحفہ بالخصوص شاہ بہاؤدین نقشبند رحمۃ اللہ علیہ، خواجہ اجمیری رحمۃ اللہ علیہ، شیخ شہاب الدین سرمدی رحمۃ اللہ علیہ، امام مجدد الفسانی رحمۃ اللہ علیہ دی پاک مقدس بارگاہ پیش کرنے قبول منظور عطا فرماؤ۔ حاجگان چمرہ، حاجگان عیدگاہ، حاجان مہری اور بالخصوص حضور قبلہ عالم قطب عالم صحیح سلطان والی شاد پور شریف رحمۃ اللہ علیہ رضی اللہ تعالی عنہ دی پاک مقدس بارگاہ وچ پیش کرنے میرے اللہ قبول و منظور عطا فرماؤ۔ اس مرد حق گا دے مزید درجات بلند عطا فرماؤ، آپ دی تربت شریف تے محشر دے دن تک اپنی خصوصی رحمتاں برکتاں دا نزول عطا فرماؤ۔ یا اللہ محفل پاد طفیل سیدنا عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ دے وسیلے نال میرے حضور قبلہ عالم میرے والی نحمت، یا اللہ میرے حضرت صاحب نوں وسعت کلی
عمر حضری عطا فرماؤ، آپ دا سایہ ساڈے سراں پر قائم دائم عطا فرماؤ، قبلہ اماں جی آپ دے صاحبزادگان دی خیر عطا فرماؤ، آپ دی آل اولاد دی خیر عطا فرماؤ، رب الخصوص یا اللہ پاک اس مبارک چادر دے صدقے محمد صدیق اکبر نو صحت اور تندرستی عطا فرماؤ، سہرا جبین نو صحت اور تندرستی عطا فرماؤ، جتنے بھی حاضرین نے سارے نے خاندان دے جتنے بھی نکے بڑے ایمان دی حالت وچ آپ دے حضور چلے گئے نے، یا اللہ سب نو اس محفل پا ثواب بھیجنے قبول منظور عطا فرماؤ، جمیع مومنین جمیع مومنات جمیع مسلمین جمیع مسلمات جو جن مرد اور جو ہیں جو ہو گئے سارے نے ثواب بھیجنے قبول منظور عطا فرماؤ، خصوص پر خصوص محفل پا دے طفیل سیدنا عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دے طفیل جنہ دے وسیلے نال اس محفل دا نقاد ہویا، صوفی شعیب صاحب صوفی علی صاحب صوفی امجد صاحب، یا اللہ انہاں دی نانی بیمار نے، یا اللہ پاک اس مبارک محفل دے طفیل اس نوری چادر دے طفیل انہاں نوں صحت اور تندرستی عطا فرماؤ، جو بیماری ہے جو مشکل ہے یا اللہ دور عطا فرماؤ، اپنی حفظ و امان عطا فرماؤ، یا اللہ تمام بیماریاں تو نجات عطا فرماؤ، صحت کلی عطا فرماؤ، یا اللہ بیماراں نوں شفا قرض اعلی رہائی بے اولاد اولاد تندرستاں نوں رزق حلال رزق فراد عطا فرماؤ، شر شیطان شر نفس محفوظ عطا فرماؤ، حضور دی امت دی اصلاح عطا فرماؤ، یا اللہ حضور دی امت نوں وسعت خوشحالی عطا فرماؤ، نیک لوگاں دا ساتھ نیک لوگاں دی سنگت نیک لوگاں دی نسبت عطا فرماؤ، یا اللہ تمام دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرماؤ، جنہاں دوستاں دے طفیل اس محفل دا نقاد ہویا، یا اللہ انہاں نوں اس دا اجر عظیم عطا فرماؤ، میرے حضور قبلہ عالم دے نوری فیضان نال بھرپور مالا مال عطا فرماؤ، اس بستی دے لوگاں دے حال پر رحمت عطا فرماؤ، یا اللہ جتنے بھی آئے نے اس محلے نوں اس بستی نوں اس شہر نوں میرے حضور قبلہ عالم دے نوری فیضان نال بھرپور بھرپور مالا مال عطا فرماؤ، صلی اللہ علی حبیبہ محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔